أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. بھائیو، بزرگوں، نوجوان ساتھیوں، پردے دے اندر بیٹھ کر سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اج اسی جس دور تو گزر رہے ہاں، اے دور بڑا جدید ترین دور ہے. اس دور دی جدت کا اندازہ تسی اس بات تو لگا سکتے ہو جڑے کم پہلے انسان کردے سن، اج او کم مشینراں کر رہی نے. ایک او وقت سی جدوں آ جڑی بجلی اسی چلا رہے ہیں ایدا کوئی نام و نشان نہیں سی. جدوں بجلی آ گئی سارے کم فینسی بن گئے. اتنا جدید ترین دور ہے. اس وقت تے سائنسدان اس بات کا بھی دعویٰ کر رہے ہیں عنقریب اسی اس دنیا دے اتے ایسی گاڑی ایجاد کرن لگے ہاں جڑی گاڑی بغیر ڈرائیور تو مسافر نو او دے منزل مقصود تک پہنچا دے وے. اتنا ڈیجیٹل جڑا دور جا رہا ہے، اتنا جدید دور جا رہا ہے، لیکن اس دور دے اندر مدارس بھی کھلے نے، مدارس اور مساجد دے دروازے بھی کھلے نے. علم بندہ حاصل کرنا چاہے تو گھر بہ کے بھی کر سکتا ہے. آج جڑا تواڈے سامنے موبائل لگیا ہے، اس موبائل دے اندر انہوں نے پوری دنیا نو بند کر دیتا ہے. اتھے بہ کے تسی جڑے ملک دا
نظارہ کرنا چاہتے ہو تسی کر سکتے ہو، جڑا ملک ویکھنا چاہتے ہو ویکھ سکتے ہو۔ پتہ لگیا کہ اتنا جدید دور ہے، لیکن کوئی کام ایسے نے جڑے بنیاد دے اتے اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ایسے 4 کم دسے نے، 4 کم میرے نبی پاک نے فرمایا وہ جڑے جہالت والے 4 کام نے نا وہ میری امت نہیں چھڑ سکے گی۔ میں تو انہوں پچھلے جمعے بھی آکھیا سی انشاءاللہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معجزات شروع کرنے ہیں، لیکن جدوں کتاباں دا مطالعہ کریدا ہے، کتاب کھولی دی تے دل کردا ہے یار آ جڑی چیز ہے اینوں پہلے بیان کر لئیے، اینوں پہلے بیان کر لئیے، اینوں پہلے بیان کر لئیے، اینوں پہلے بیان کر لئیے۔ اج میں تواڈے سامنے صرف ایکو ہی روایت بیان کرنی ہے، ایکو حدیث بیان کرنی ہے پورے جمعے دے اندر۔ 1 گھنٹے دا جمعہ ہے تو میں انشاءاللہ ایکو ہی حدیث بیان کرنی ہے۔ محترم بھائیو، تسی اگر علم حاصل کرنا چاہتے ہو تو کسے مکتبے دے اندر جان دی کوئی بھی ضرورت نہیں۔ جڑا ایک عدد تواڈے کول ٹچ موبائل ہونے چاہیے، تسی ایک بٹن دبنا ہے تو پورے قرآن دا ترجمہ تواڈے کول آ جانا ہے۔ ایک بٹن دبنا ہے صحیح البخاری دی حدیثاں دی لین لگ جانی ہے تواڈے کول۔ ایک بٹن دبنا ہے مسلم، ابو داؤد، سنن نسائی، جامع ترمذی، سیاستہ دیاں جنیاں بھی کتاباں نے تواڈے سامنے آ جانیاں نے، اور تخریج دے نال، ترجمے دے نال، عربی نہیں، تخریج دے نال جڑیاں تسی با آسانی علم حاصل کر سکتے ہو، پڑھ سکتے ہو۔ لیکن میرے پیغمبر نے فرمایا ہے 4 ایسے کام نے جڑے میری امت دے اندروں بہت گھٹ لوگ نے جڑے چھڈ دین گے، لیکن انہاں کماں نوں نہیں چھڈن گے۔ یہ کہڑے کام نے 4؟ میں انشاءاللہ العزیز ان 4 کاماں دا ذکر کرنا ہے۔ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے پہلا کام جہالت والا، کنے آکھیا ہے جہالت والا کام؟ محمد رسول اللہ نے آکھیا ہے۔ اے کوئی مفتی کرے تو تاوی جہالت ہے، کوئی شیخ الحدیث کرے تاوی جہالت ہے، کوئی وڈے تو وڈا کوپ کرے تاوی جہالت ہے۔ کیوں جہالت ہے؟ اس واسطے جہالت ہے کہ محمد رسول اللہ نے آکھیا ہے۔ قرآن پاک دے اتے غور کرنا اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث سے غور کرنا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اے سب تو پہلے میں نبی پاک دی حدیث تواڈے سامنے بیان کر دیاں۔ وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اربع فی امتی من امر الجاہلیہ۔ اربع اندنے عربی دے اندر 4 نو، ٹھیک ہے؟ اربع فی امتی فی امر الجاہلیہ، میرے پیغمبر نے فرمایا میری امت دے اندر 4 کام اس طرح دے نے جڑے جہالت دے اتے قائم نہیں۔ اللہ دے نبی جی کیڑا کیڑا کام میں فرمایا لا یترکوہن
करना, ओ इन्हां कम्मां नूं छड्डण वास्ते तैयार कोई नहीं। मेरे पैगंबर जी ओ केड़े केड़े काम ने जड़े जहालत ने, सुनिया जे कोई भी बंदा करे जहालत होएगी, मैं करा तभी जहालत होएगी, तुसी करो तभी जहालत होएगी। केड़ा काम में? मेरे पैगंबर ने फरमाया अन्नियाह, नोहा करना जहालत है, नोहा करना जहालत है। दूसरा काम मेरे पैगंबर ने फरमाया वत्तानु फिल अहसाब, एक दूसरे नू बरादरियां दे मेने मारना, तू छोटी बरादरी दा है मैं वड्डी बरादरी दा वां। वत्तानु फिल अहसाब, एक दूसरे नू बरादरियां दे मेने मारना जहालत है। तीसरा काम मेरे पैगंबर ने की फरमाया, फरमाया वाला अदवा, बीमारी नू मुताअद्दी समझना। एक बंदे नू बीमारी लग गई है, ओ इहदे कोल ना जाई, बीमारी तेरे नाल लग जाएगी। ये साडे दिमाग दे अंदर किने गल पाई है, ये अजकल दे साइंसदानां ने पाई है, हैं जेड़े पढ़े लिखे डॉक्टर ने, वड्डे वड्डे डॉक्टर, मैं दलाइल देंगा, परेशान नहीं होना, मैं दलाइल देंगा। वड्डे वड्डे डॉक्टर साइंसदानां ने साडे ज़हन दे अंदर गल पा दी है, ये करीब ना जाई तेनों बीमारी चढ़ जाएगी। ते चौथा काम मेरे पैगंबर ने फरमाया वल अनवा, ये समझना आ जिहड़ा सतारा ये मनहूस है, वो जिहड़े महीने ने, कोई सफर के महीने नूं मनहूस कहंदा फिरदा है, कोई किहड़े महीने नूं मनहूस कहंदा फिरदा है। आ जिहड़ा काम ज़्यादातर ना बीबियां दे अंदर, मेरियां मावां भैणां दे अंदर आ जांदा है, कोई भी महीना मनहूस नहीं। अल्लाह अकबर, अल्लाह ये समझना आसमान ते आज जड़ा सितारा चढ़ गया है, ये सितारा आया है तो फलां कम हो गया है, सूरज चढ़ गया तो फलां कम हो गया है, चांद चढ़ गया तो फलां कम हो गया है। मेरे पैगंबर ने फरमाया चार काम जहालत वाले, नोहा करना जहालत है, एक दूसरे नू बरादरियां दे ताने मारना जहालत है। अल्लाह अकबर, बीमारी नू मुताअद्दी समझना ये भी जहालत है। मेरे पैगंबर ने फरमाया ये जड़ा सितारा है दे नाम दे उत्ते बारिश हो रही है, ये भी जहालत है। अल्लाह अकबर, अल्लाह हुण मैं तुहानू हदीस सुना दी है, हुण मैं कुरान पाक दी आयत दी तशरीह करन लगिया। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। मेरे पैगंबर दी सीनाए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान है, 22वां पारा है, सूरत अहज़ाब है, आयत नंबर 80 है। अल्लाह फरमाते ने वमन युतिल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ा फ़ौज़न अज़ीमा। अल्लाह अकबर, अल्लाह फरमाया जेड़ा अल्लाह दी गल मनेगा, वमन युतिल्लाह, जेड़ा अल्लाह दी गल मनेगा, वर रसूल, जेड़ा रसूलुल्लाह दी गल मनेगा, फ़क़द फ़ाज़, फ़क़द फ़ाज़, फ़क़द फ़ाज़, तहकीक कामयाब हो गया है। कितना कामयाब होया है? फ़ौज़न अज़ीमा, बड़ा ही ज्यादा कामयाब हो गया है, ओ बड़ा ही ज्यादा कामयाब हो गया है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरे गौर कर दे जाना। मेरे रब दी गल मनो, मेरे रसूलुल्लाह दी गल मनो। अल्लाह अकबर, अल्लाह जिहड़ी तुसीं आ कल मैं तुहाडे सामने डॉक्टरां दी गल कीती है ना, ये डॉक्टरां दी गल मननी चाहिए, मैं इहदी नफी नहीं करदा, लेकिन जिहड़ा अकीदा रखना है वो मुहम्मद और रसूलुल्लाह दी ज़बान दे उत्ते रखना है। एहतियात जरूरी है, एहतियात जरूर करो, जरूर बाजरूर करो, लेकिन अकीदा बनाना के बीमारी मुतादी होंदी, इस तरह का काम नहीं करना। अगर इस तरह का काम करांगे तो फिर नबी पाक दी हदीस दे उत्ते गल आ जाएगी। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरे गौर कर दे जाना। अल्लाह दी गल मनो, अल्लाह दे रसूल दी गल मनो, अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम है। अल्लाह फरमाते ने जिहड़ा रसूलुल्लाह दी गल मनदा है वही कामयाब हो गया है। कामयाब बड़ा किदा है? असी समझने जिन्हें बड़ी वड्डी कोठी बना ली है,
بڑی وڈی کوٹھی بنا لئیے تو باہر کی لکھی آئے ہاذا من فضلی ربی، مار کے ٹھگی پا لئی کوٹھی اتے لکھیا ہاذا من فضلی ربی۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، وڈی کوٹھی والا کامیاب نہیں جے، وڈی گاڑی والا کامیاب نہیں جے، جدے کول وڈی سونی گڈی چل رہی ہے وہ کامیاب نہیں جے۔ اللہ دے رسول جی کامیاب کون بندہ ہے؟ قرآن دیاں ایتاں دسیاں نے کامیاب کون بندہ ہے؟ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ جیدے کول قرآن و حدیث دا جتنا علم زیادہ ہوئے گا رب دی نظر دے اندر انہا وڈا ہوئے گا۔ اور دنیا دارانو کنے وڈا کیا جے؟ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ جیدے کول قرآن و حدیث کا علم جتنا زیادہ ہوئے گا دنیا دی نظر دے اندر سب تو وڈا او ہوئے گا، رب دی نظر دے اندر بھی سب تو وڈا او بندہ ہے جیدے کول دین دا علم ہے۔ ایم پی اے صاحب پیچھے کھلوتے نے، جرنل تے کرنل تے وزیر اعظم صاحب پیچھے کھلوتے نے، اگر کھلون والا ہے تو مسجد نبوی دا، مسجد دا ایک امام کھلو کے جنازہ پڑھائے گا، ہے وقت دا حکمران ہے وقت دا وزیر اعظم ہے، لیکن مصلی تے کھلون دی اجازت محمد رسول اللہ نے نہیں دیتی۔ آج یہ حفظ قرآن دا مقام پورے اپنا ملک دا کوپ ہے، لیکن مصلی تے کھلون تے نبی پاک نے اجازت نہیں دی۔ نہیں، اگر اگے کھلوئے گا تو قرآن دا کاری کھلوئے گا، تو چل پیچھے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ فرمایا دنیا دیا نظران دے اندر بھی کامیاب ہے، آخرت دے اندر بھی کامیاب ہے، رب دیا نظران دے اندر بھی کامیاب ہے، رسول اللہ دیا نظران دے اندر بھی کامیاب ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا۔ جڑی حدیث میں تو اٹھے سامنے پڑھی ہے، اس حدیث نو امام بخاری نے اپنی صحیح البخاری دے اندر 5 مرتبہ بیان کیتا ہے۔ امام مسلم رحمہ اللہ تعالیٰ نے اپنی صحیح مسلم دے اندر اس روایت نو 3 مرتبہ بیان کیتا ہے۔ امام ابو داؤد رحمہ اللہ تعالیٰ نے اس حدیث نو 2 مرتبہ بیان کیتا ہے۔ امام ترمذی رحمہ اللہ تعالیٰ نے اس حدیث نو 1 مرتبہ بیان کیتا ہے۔ امام احمد بن حنبل سب کہو رحمہ اللہ تعالیٰ، کون امام احمد بن حنبل ہے؟ کون امام احمد بن حنبل ہے؟ اللہ اکبر، اللہ جنہ دے متعلق امام زرہ رحمہ اللہ تعالیٰ فرما دینے، امام احمد میرے نبی دی حدیث دا او غلام تے او نوکرے، امام احمد میرے نبی دی حدیث دا او غلام تے او نوکرے۔ جس بندے نے 7.5 لاکھ حدیثاں میرے نبی دیاں زبانی یاد کتیاں نے، 7.5 لاکھ حدیثاں، جو بندہ امام احمد بن حنبل جنہیں میرے نبی دیاں 7.5 لاکھ حدیثاں یاد کتیاں نے۔ آج اسی سن 47 تو جلسے سن دی آ رہے ہیں، سانو آیت الکرسی دا ترجمہ ہی نہیں یاد ہویا ہیں۔ سن 47 تو کانفرنساں جلسے ہو رہے ہیں، لیکن سانو قرآن ایک آیت الکرسی دا ترجمہ نہیں ہوندا۔ 7.5 لاکھ حدیث زبانی یاد ہے۔ اور امام احمد بن حنبل رحمہ اللہ تعالیٰ نے اپنی کتاب کے اندر اس حدیث نو 18 مرتبہ بیان کیتا ہے۔ کڑی حدیث ہے؟ وان ابی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے فرمایا اربعن فی امتی امر الجاہلیہ، میری امت دے اندر 4 کام سراں دے پائے جاندے نے جڑی جہالت دے اتے مبنی نے۔ اللہ اکبر، اللہ پہلا کام نوحہ کرنا۔ میری اماؤں بہنوں ذری دھیان دینا سنیا جے، میرے پیغمبر نے فرمایا نوحہ کرنا۔ نوحے دا مطلب کی ہے؟ بیٹا مر گیا ہے، خاوند مر گیا ہے، بیٹی مر گئی ہے، اپنے وال چار
پاک کر دینے، اپنے منہ تے تماچے مارنے، اپنے وال نوچنے، انہوں نوخا کیا جاندہ ہے۔ اے جڑا کم میں میرے نبی نے جہالت آکی ہے، او کڑی بندی ہے جڑا مدرسے دی طالب علم ہے، مدرسہ بھی پڑھے آئے، دین بھی پڑھے آئے، سارا کچھ پڑھن دے باوجود بھی دین دا علم ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ میرے محترم بھائیو، میرے پیغمبر نے فرمایا دو آوازاں دے اتے اللہ دی لعنت کڑیاں کڑیاں دو آوازاں پورے تہان دینا جمعہ سماعت فرمایا جے۔ میں بڑی محنت نہ تواڈے واسطے تیار کر کے لے کے آیا وا۔ میرے پیغمبر نے کی فرمایا؟ دو آوازاں دے اتے اللہ دی لعنت ہے، اللہ دے رسول دی لعنت ہے، اللہ دے نبی جی کڑیاں کڑیاں دو آوازاں نے فرمایا پہلی آواز گانا گان والی عورت ہی ہے جے دے اتے اللہ دی لعنت ہے، تو دوسری آواز ہوئے جیڑی گانا گان پہلی گانا گان والی تے دوسری او عورت جیڑی نوحہ کر دیئے۔ انہاں دو آوازاں دے اتے اللہ دی بھی لعنت ہے تے اللہ دے رسول دی بھی لعنت ہے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، میرے نبی دے کول نا جدوں بھی کوئی عورت بیعت کرن واسطے آیا کر دی، کوئی بھی عورت میرے نبی دے کول بیعت واسطے آندی جا کے میرے نبی نو پیغام پہنچان دی، سونیا میں تواڈے ہاتھ دے اتے بیعت کرنا چاہنی ہاں۔ میرے پیغمبر کی فرمان دے بی بی مینو 5 چیزاں دا وعدہ دے۔ میری او ماں بہنو سنیا جے میرے پیغمبر کیا کیا کر دے، فرمایا بی بی مینو 5 چیزاں دا وعدہ دے دے۔ اللہ دے نبی جی کیڑی چیز دا وعدہ لینا چاہندے ہو؟ میرے پیغمبر نے فرمایا لا تشرکی، بی بی شرک نہیں اللہ دے نہ کرنا ہے، بی بی شرک نہیں کرنا۔ انہاں کماں دے اندر عورتاں دا تھوڑا جا کم ود کے ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ شادی نو 2 سال ہو گئے نے یا شادی نو 1 سال ہو گیا ہے، اللہ تعالیٰ نے اولاد دی نعمت نال مالا مال نہیں فرمایا۔ ماڑی جی گل پنڈ دے اندروں کسے نے آگ دیتا تینوں اللہ نے اولاد نہیں دیتی، او فلانی جگہ تے ایک بابا بیٹھا ہے تے او نکا جی پوڑی دیندا ہے تے اللہ پاک اولاد دے دیندا ہے۔ پڑھیاں لکھیاں عورتاں اٹھ کے ٹر پیندیاں نے، اٹھ کے ٹر پیندیاں نے، اہل حدیث نے، اہل حدیث ہے، اہل حدیث حدیث والے، اہل قرآن قرآن والے، پرکا پالے تو مینوں کہنے پہچاننا ہے، اٹھ کے ٹر پئیے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، میرے پیغمبر نے کی فرمایا؟ اللہ اکبر لا تشرکی، بی بی شرک نہیں کرنا۔ 5 چیزاں دا وعدہ میرے نبی لیندے تو پھر میرے نبی کی فرماندے نے لا تزنی، دوسری چیز لا تزنی، بی بی برائی دے قریب نہیں جانا، بی بی بریاں آتاں دے قریب نہیں جانا۔ تیسری چیز میرے پیغمبر نے کی فرمایا؟ بی بی لا تسریکی، بی بی چوری بھی نہیں کرنی۔ بیبیاں بھی چوری کر دیا نے، بیبیاں بھی چوری کر دیا نے۔ میرے پیغمبر اپنی بیعت والے دن انہاں بیبیاں کلو 5 چیزاں دی نشانی کر دے۔ لا تسریکی، بی بی چوری بھی نہیں کرنی۔ تو چوتھی چیز میرے پیغمبر نے فرمایا ولا تبرجی، بی بی تبرج بھی نہیں کرنا۔ تبرج دا کی معنی ہے؟ تبرج دا کی معنی ہے؟ تبرج دا معنی میرے پیغمبر نے دسیا ہے بن کے سنور کے خوشبو لا کے خاوند دی غیر موجودگی دے اندروں کروں نکلنا۔ میرے پیغمبر نے اس طرح دی بھی عورت لعنت کیتی ہے۔ فرمایا اس طرح دی عورت جڑی خوشبو لا لیندی ہے، اس طرح دی خوشبو استعمال کر دی ہے، میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ فرمایا جن غیر محرم دی خوشبو دے نال محسوس دی خوشبو محسوس کرنگے، اللہ دی بھی لعنت ہے، رسول اللہ دی بھی لعنت ہے۔ میرے پیغمبر نے کی فرمایا جنتی خوشبو بھی نہیں پا سکتی۔ میرے پیغمبر نے فرمایا 4 چیزاں ہو گیا۔ فرمایا بی بی تبرج نہیں کرنا، بن کے سمر کے بازاران دے اندر نہیں نکلنا۔ اللہ اکبر اللہ۔ آج تسی جا کے بازاران دے اندر ویکھو عورتاں دی تعداد زیادہ ہوئے گی، مردان دی تعداد کم ہوئے گی۔ اللہ اکبر اللہ۔ 5ویں چیز میرے پیغمبر نے کی بیان کی ہے؟ فرمایا بی بی ولا تنوہی، نوحہ بھی نہیں کرنا۔
یہ جڑی میری موضوع دے متعلق ہے انہاں پنجاں چیزاں دے متعلق میرے پیغمبر عورتاں دے کولوں وعدہ لیا کردے سن اللہ اکبر اللہ فرمایا والا تنوخی پہلا کم جہالت والا نوحہ کرنا ہے ساڑھے کلے تے نہیں نہ مردے میرے نبی دے زمانے دے اندر بھی مریا کردے سن میرے نبی دی صحابیات دے بچے بھی شہید ہویا کردے سن میرے نبی دے صحابیاں دے بیٹے بھی شہید ہویا کردے سن آؤ تو انو ایک میرے نبی دے غلام دی گل سناواں اللہ اکبر اللہ اے بڑی پیاری میرے نبی دی صحابی آئے میرے نبی دی بڑی پیاری صحابی آئے میرے پیغمبر دی صحابیہ اے دانا حضرت ام سلیم سبقہ رضی اللہ تعالی اللہ اکبر اللہ میری او ماں بہنوں ذری دھیان دینا سنیا جے خاوند کام تے ٹر گیا ہے تے پچھوں بیٹا فوت ہو گیا ہے اللہ اکبر اللہ خاوند کام تے ٹر گیا تے پچھوں بیٹا فوت ہو گیا حضرت ابو طلحہ سب کہو رضی اللہ تعالی جدوں رات نو گھر دے اندر آئے نے کتنی صبر والی میرے نبی دی صحابی آئے نہ خاوند دے سامنے روئی ہے نہ خاوند دے سامنے آواز بلند کیتی ہے اللہ اکبر اللہ بیٹا مر گیا ہے بیٹا دنیا تو چلا گیا ہے تے بیٹے نو اٹھایا نال کر کے اللہ اکبر اللہ محفوظ کر لیا نال دے ہمسایاں نو بھی نہیں پتہ لگیا انی صبر والی میرے نبی دی صحابی آئے اللہ اکبر اللہ جدوں رات نو ابو طلحہ کر دے اندر آئے نے ابو طلحہ واسے روٹی دا بھی انتظام کیتا ہے ابو طلحہ واسے سون دا بھی انتظام کیتا ہے ابو طلحہ واسے چارپائی دا بھی انتظام کیتا ہے رات گزاری ابو طلحہ نے رات نو سونی نیند گزاری سکون نہ سو تیرے تے جس وقت آئے نے آن کے پوچھیا ام سلیم میرے بیٹے دا کی حال ہے جدوں میں گھروں گیا سا تے میرے بیٹے دی طبیعت ٹھیک نہیں سی فرمایا تہاڈا بیٹا پہلے نالوں سکون دے وچ اللہ اکبر یعنی مصیبت ختم ہو گئی ہے بیماری ختم ہو گئی ہے اللہ اکبر اللہ او بالکل چھڑ کے بالکل رات نو سو گئے تے صبح تہجد دا وقت سی دعا جیاں نے اٹھ کے تہجد پڑھیے تہجدی نماز پڑھیے تہجدی نماز پڑھ کے ام سلیم نے حضرت ابو طلحہ نو بازو تو پکڑ لیا فرمایا ابو طلحہ بیٹھ جاؤ میں تواڈے کولوں ایک مسئلہ پوچھنا چاہنی ہاں واہ ام سلیم میں تیری سمجھداری تو بھی قربان جاواں اللہ اکبر اللہ تے حضرت ابو طلحہ فرماندے نے مسئلہ پوچھو کی پوچھنا ہے دیکھو کتنی سمجھدار بی بی ہے اور میری ماں بہنوں سمجھداری دا مظاہرہ کرنے چاہیے تے ابو طلحہ کول بیٹھ کے فرمایا اگر اللہ کوئی نعمت دے دے وے تے او دا کی کرنے چاہیے کوئی امانت اللہ دے دے وے کوئی نعمت اللہ دے دے وے تے اگر اللہ وہ نعمت واپس لے لے وے وہ امانت واپس لے لے وے تے انہوں دینے چاہیے نہیں دینے چاہیے کسے بندی دی امانت واپس کرنی ہوئے انہوں دینے چاہیے نہیں دینے چاہیے ابو طلحہ فرما دینے ام سلیم اس بندی دی جڑی امانت انہوں واپس لٹا دینے چاہیے فرمایا میرے سارے دے تاج جڑا بیٹا میرے مالک نے سانو امانت دی بنیاد دیتا سی اوہی بیٹا رب نے واپس اپنے کول بلا لے آئے اللہ اکبر اللہ فرمایا ام سلیم میں تیرے صبر تو قربان جاواں میں رات گزاری ہے تو کوئی گل نہیں کیتی رات نو میرے کول بسترے دیوتی آئی ہے میرے کول کوئی گل نہیں کیتی اللہ اکبر اللہ ام سلیم میں نبی پاک دے سامنے تیری شکایت ضرور کرانگا تو میں نو دسیا کوئی نہیں ام سلیم کہن لگیاں اے ابو طلحہ میں نبی دی زبان تو سنیا ہے جدوں خاوند کر آوے خاوند سارا دن کام کاج کر کے تھکیا تا ٹوٹیا ہوندا ہے خاوند نو پریشان نہ کریا کرو اللہ اکبر اللہ میں نبی دی زبان تو ایک کلمات سنے نے اس واسطے ابو طلحہ میں تینوں پریشان نہیں کیتا میں آکھیا بیٹا تو اوسی جڑا چلا گیا ہے اے نہ ہووے میں ابو طلحہ نو دس دیواں تے ابو طلحہ دی تھکاوٹ بھی وچ ہی رہ جائے ابو طلحہ دی تھکاوٹ بھی وچ ہی رہ جائے ابو طلحہ رات پریشانی دے اندر گزار دے وے اللہ اکبر اللہ بازو تو پکڑ لے آئے
بازو تو پکڑ لیا ہے لے کے سیدھے میرے نبی دی عدالت دے وچ پہنچ گئے نے۔ ابو طلحہ جا کے فرماندے نے اللہ دے نبی جی ویکھو ام سلیم نے کی کام کیتا ہے۔ فرمایا کی کام کیتا ہے؟ بیٹا دن دے اندر فوت ہویا ہے، رات گزر گئی ہے، اگلے دن صبح مینوں دسیا ہے۔ فرمایا بی بی انج کیوں کیتا ہے؟ فرمایا سونیا تہاڈی زبان تو سنیا سی خاوند جدوں کام کر کے آئے انہوں پریشان نہیں کرنا، انہوں ٹینشن نہیں دینی، انہوں مصیبت دے وچ نہیں پانا۔ سونے جدوں دی تہاڈی یہ گل سنیے اپنے دل دے اندر رکھ لئیے، اپنے ذہن دے اندر کر رکھ لئیے۔ اس واسطے نہیں دسیا ابو طلحہ کم تو واپس آیا سی کدھر ابو طلحہ دا راحت ارام ضائع نہ ہو جائے۔ میرے پیغمبر نے اتنے خوش ہوئے نے، اتنا میرے نبی نے جذبہ بکھایا ہے۔ فرمایا اے ام سلیم اللہ تعالی میرے نبی نے ہاتھ چوک لینے صحیح مسلم دا حوالے دا ذمہ دار ہے۔ میرے نبی نے ہاتھ چوک لینے انہاں دعا جیاں واسطے اللہ انہاں دی پچھلی رات دے اندر برکت کر دے۔ ام سلیم دے خامن دی پچھلی رات دے اندر برکت کر دے۔ امام مسلم لکھ دے نے ام سلیم نو اللہ نے اس تو بعد 9 بیٹے دیتے نے تے 9 دے 9 نو اللہ نے حافظ قرآن بنا دیتا ہے۔ 9 بیٹے اللہ نے دیتے نے تو 9 دیا 9 نو اللہ نے حافظ قرآن بنا دیتا ہے۔ اسی ماڑی جی گل ہوئی تو نوحہ کرنا شروع کر دیتا اور نہیں مرنا ہر بندے نے میں مرنا ہر بندے نے میں۔ اس واسطے ہر وقت اپنی موت نو یاد کریا کرو۔ اللہ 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 او نہ تپ رہنی نہ چھاں بندیا، او نہ تپ رہنی نہ چھاں بندیا، او نہ پیو رہنی نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دا نام بندیا، ایک رہنا ہی رب دا نام بندیا۔ اج مٹی پیراں تھلے گئے کل مٹی ایٹھاں تو ہونا، اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ایٹھاں تو ہونا۔ اور جد پتا ہے سب نے ٹر جانا پھر کادے لئی رونا دونا، اڈیک دیاں قبراں بندیا، اڈیک دیاں قبراں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا۔ اللہ اکبر اللہ۔ جہالت والا پہلا کام کی سی؟ نوحہ کرنا۔ میری او ماں بہنوں نوحہ نہ کریا کرو۔ جس طرح صبر ام سلیم نے کیتا ہے اس طرح صبر کر کے وکھا، اللہ تعالیٰ ادا تینوں اچھا صلہ عطا کرے گا۔ اے جہالت والا پہلا کام سی۔ پہلا کام کتنے کام میں بیان کرنے نے؟ چار کام بیان کرنے، ترتیب نہ سنو۔ اللہ اکبر اللہ۔ دوسرا کام انیاہ نوحہ کرنا، جہالت پہلا کام نوحہ کرنا۔ ان دوسرا کام میں میرے پیغمبر نے فرمایا وَتَّعَنُوا فِي الْأَحْزَابِ فِي الْأَحْسَابِ، ایک دوسرے نو برادری دے تانے مارنے، میں بٹ ہونا وا، میں جٹ ہونا وا، میں رائی ہونا وا، میں مغل ہونا وا۔ وہ آت ذاتہ صرف میرے مالک نے تہاڈی پہچان واسطے بنائیاں نے، ایک دوسرے نو کم تر سمجھن واسطے نہیں بنائیاں۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذرے غور کر دے جانا۔ میرے پیغمبر نے فرمایا وَتَّعَنُوا فِي الْأَحْسَابِ، جڑا بندہ ایک دوسرے نو برادری دیتا نے ماردا ہے او بندہ جاہل ہے، او بندے دے اندر جہالت پری ہوئی ہے۔ اللہ اکبر اللہ۔ اگر اچا ہونا ہی اچا بننا ہی میرے پیغمبر دے پیچھے چل جا، او میرے پیغمبر دا لڑ پھڑ لے اچا ہو جائیں گا۔ اللہ اکبر اللہ۔ اکثر بندیاں نو نا میں دا بڑا حیضہ ہویا ہوندا ہے۔ او میں پتہ کون کردا ہے؟ میں بکری کر دیئے، میں بکری کر دیئے۔ بکری دا پھر حال پتہ کی ہوندا ہے؟ بکریاں دا حال یہ ہوندا ہے کسائی پھڑ کے چھری دے تھلے رکھ لیندا ہے۔ تے اس واسطے جڑے بندے دے اندر تکبر آ جاندا ہے نا، میں او دے اندروں نہیں جاندی۔ ایک وقت آندا ہے اللہ بھی آندے آ جا ادھر ہے، تیرے اندر نہیں نا تکبر جاندہ، تو میں پھر تکبر اللہ نے بندے نو ختم کر دینا۔ تکبر کنے کیتا ہے؟ قارون نے کیتا ہے تے اللہ نے پھڑ لیا ہے۔
اس واسطے میں نہیں کرنی، میں بکری کر دیے۔ تو میرے پیغمبر نے فرمایا برادریاں دا تانا نہیں مارنا، اگر اچا بننا ہی، اچھی برادری والا بننا ہی تو میرے پیغمبر دے پیچھے پیچھے چل جا۔ ایک اچھی برادری والا وکھاواں، ایک نیوی برادری والا وکھاواں۔ مکے دے اندر دوویں نے، اچھی برادری والا بھی موجود ہے، چھوٹی برادری والا بھی موجود ہے۔ تے وڈی برادری مکے دے اندر کیڑی ہے؟ قریش سب تو وڈی اپنا برادری ہے، قریش دی سب تو وڈی برادری ہے۔ قریش بڑا وڈا خاندان سی۔ اللہ اکبر، اللہ تے قریش دا سب تو وڈا سردار ابو لہب سی۔ ابو لہب بڑا وڈا سردار قریش دا مر گیا ہے، جسم دے اندر گندگی پہ گئی ہے، جسم دے اندر بو آ گئی ہے، جسم دے اندر گندگی پہ گئی، جسم دے اندر بو پہ گئی، کوئی بھی نو قبر دے اندر دفن کرنے واسطے تیار نہیں۔ جا کے تفسیر پڑھے آجے اے دے سکے پتر بھی اے دے قریب نہ آئے۔ پھر مکے دے چوڑیاں نو بلایا، مکے دے کوڑے اکٹھا کرن والیاں نو بلایا، انہاں نے رسیاں پا لیاں، کسیٹنا شروع کر دیتا ہے۔ کون جا رہا ہے؟ وڈی برادری والا جا رہا ہے۔ کون جا رہا ہے؟ وڈے مال والا جا رہا ہے۔ کون جا رہا ہے؟ وڈے نام والا جا رہا ہے۔ کسیٹ کے چوڑے لے کے گئے نے، جا کے قبر دے اندر سٹیا، اتے مٹی پا دیتی، آسمانہ تو آواز ہوندی ہے، اے ابو لہبا میرے نبی نو گالیاں کڈدا سیں، میرے نبی نو تانے دیندا سیں، میرے کملی والے نو پریشان کردا سیں۔ لوگاں نے ایک ایک مٹھی مٹی دی پانی ہے، لوگ ایک پوک مٹی دی پا کے چلے جان گے، جڑی میں لعنت تیرے تے بھیج دیتی ہے او قیامت دیاں دوبارہ تک تیرے تے پیندی رہنی ہے۔ آج وڈی برادری والا قیامت تک تیرے تے لعنت پیندی رہنی ہے۔ لوگاں نے تے ایک بک پا کے چلا جانا ہے، جڑیاں میں لعنتاں بھیجنے وہ قیامت تک برسنیاں نے۔ اللہ نے کی آکھیا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ ابو لہب قیامتیاں دوبارہ تک تیرے تے لعنتاں پیندیاں رہنیاں نے۔ اللہ اکبر، اللہ اے او بندہ سی جڑا اپنے آپ نو بڑا ہی وڈا آکھیا کردا سی، اے وڈی برادری والا بندہ، ہن چھوٹی برادری والا بندہ تانوں وکھا دیاں، اے بھی مکے دے اندر رہن والا ہے رنگ دا کالا ہے، مونٹھ موٹے موٹے، پیر چوڑے چوڑے، آپ بھی غلام ہے، باپ بھی غلام ہے، ماں بھی غلام ہے کملی والے دا لڑ پھڑ لیا ہے۔ کملی والے دا لڑ پھڑن دی وجہ تو چلدا زمین تے وے قدماں دیاں آوازاں جنت وچ آ رہیاں نے۔ چھوٹی برادری اللہ پتہ لگیا برادریاں دی وجہ تو کدی کوئی اچا نہیں ہویا۔ اچا بندہ ادو بندا ہے جدو محمد رسول اللہ دے پیچھے ٹر پیندا ہے، برادریاں نہ کدوں کوئی وڈا ہویا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، میرے پیغمبر نے فرمایا وَالطَّعْنُ فِي الْأَحْسَابِ، ایک دوسرے نو برادری دا تانا نہیں مارنا۔ اللہ اکبر، اللہ ایک دوسرے نو برادری دا تانا نہیں مارنا۔ تکبر کدی بھی نہیں جے ہوندا، تکبر مٹ جاندا جے۔ اللہ اکبر، اللہ اللہ اور محترم بھائیو تکبر ختم ہو جاندہ ہے۔ نہ کر بندیا میری میری، نہ تیری نہ میری، اے چار دن دی کوڑی دنیا پھر خاک دی تیری۔ اللہ اکبر، اللہ اوہی کفن امیر زادے نے پانا ہے تے اوہی کفن منگ کے کھان والے نے پانا ہے۔ پتہ لگیا برادریاں دی وجہ تو کوئی اچا نہیں ہوندا، محمد رسول اللہ دے غلام بنن دی وجہ تو اچا ہوندا ہے۔ کنے کام ہو گئے؟ دو کام ہو گئے، دو کام ہو گئے۔ پہلا نوحہ کرنا جہالت ہے،
دوسرا ایک دوسرے نو برادری دا تانا مارنا بھی جہالت ہے، اچھا ہونا ہی تے میرے پیغمبر دے پیچھے چل جا۔ اس بندے دا نام قاضی سلیمان منصور پوری، آخو رحمت اللہ علیہ، رحمت اللہ علیہ۔ بٹیالہ ریاست دے اندر جس وقت میرے نبی دی کتاب نہیں لکھی، سیرت رحمت للعالمین، سیرت کی کتاب ہے، مولانا قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے لکھی ہے، تینہ جلدان دے اندر لکھی ہے۔ جدو میرے نبی دی حدیث دی کتاب، میرے نبی دی سیرت دی کتاب نہیں سی لکھی، پٹیالہ ریاست دے اندر اے جج سن، ادو انہوں کوئی نہیں سی جانتا۔ جدو میرے نبی دی سیرت دی کتاب لکھی ہے، جدو جج سن ادو کوئی نہیں سی جانتا۔ جدو سیرت رحمت للعالمین لکھی ہے، پھر پوری دنیا نے سیرت رحمت للعالمین دا مطالعہ کیتا ہے۔ پھر قاضی سلیمان منصور پوری انہاں دی جلد پہلی سیرت رحمت للعالمین پہلی جلد دی اندر لکھیا ہے۔ امام صاحب نے جنیاں بھی کتاباں دیاں تینے جلداں لکھیاں نے تے صبح تہجد نماز وقت لکھیاں نے، صبح تہجد پڑھ کے تینے جلداں مکمل کیتیاں نے۔ اللہ نے انہاں کو نام اچھا کیتا، انساناں نے بھی پہچاننا شروع کر دیتا، جانوراں نے بھی پہچاننا شروع کر دیتا، جنہاں نے بھی پہچاننا شروع کر دیتا۔ ریاست پٹیالہ ریاست ایک لڑکی دے نا جن چمڑ گئے، اے پڑھ سکتے ہو واقعہ، پٹیالہ ریاست ایک لڑکی نا جن چمڑ گئے۔ او مولانا سلیمان منصور پوری دے کول گئے، انہوں نے آکھیا مولانا صاحب ساڑی بچی نو جن چمڑ گئے نے تے ایدہ علاج کر دیو۔ فرمایا جس وقت میرے جان دی کوئی ضرورت نہیں، مولانا نے کی آکھیا میرے جان دی کوئی ضرورت نہیں۔ جس وقت بچی دے اندر جن حاضر ہون گے نا، انہوں نے جنہاں نو آکھیا جے تو انہوں قاضی سلیمان منصور پوری جڑا نا سلام دیندہ سی، تے سلام دے کے تو انہوں کہندہ سی اے دے اندروں نکل جاؤ۔ او دے کار دے بیان کر دینے، او لکھیا ہے واقعے دے اندر جدو لڑکی دے اندر جن حاضر ہوئے نا تو کار دے نے آکھیا السلام علیکم جنو، تے قاضی سلیمان منصور پوری تو انہوں سلام دیندے سن تے نال آندے سن آئے بچی نو چھڑ دیو۔ تے قاضی سلیمان منصور پوری دی جد ہوئے گل لے انہاں جنہاں نے اگو اپنے زبان حال تو بول کے آکھیا قاضی سانو نکلن دا کہندا ہے، اے بچی چھڑن دا کہندا ہے، اگر قاضی تانو شہر چھڑن دا کہندا سی شہر بھی چھڑ کے ٹر جاندے، میں قربان جاواں۔ فرمایا قاضی سانو آندا ہے بچی نو چھڑ دیو، اگر قاضی سانو اے گل کہہ دے اے شہر چھڑ کے ٹر جاؤ، سی شہر چھڑ کے ٹر جائیے۔ تو نبی دا غلام بن، اللہ تیری پہچان جنہاں نو بھی کرا دے گا، جنوراں نو بھی کرا دے گا۔ پتہ لگیا وڈیاں برادریاں نہ کدی کوئی نہیں وڈا بنیا، بندہ وڈا ادو بندا ہے جدو محمد رسول اللہ دے پیچھے چلدا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ اے دو کام ہو گئے جہالت والے۔ کیڑا کیڑا کام نوحہ کرنا جہالت ہے، ایک میں بار بار تاں کرنا ہے تو انہوں سمجھ کے لے کے جاؤ، میں تو انہوں کچھ دین واسے ہونا۔ تے دوسرا کام ایک دوسرے نوں برادریاں دا تانا مارنا بھی جہالت ہے۔ تیسرا کام میرے نبی نے کی فرمایا جہالت ہے، فرمایا والعدوہ بیماری نوں متعدی سمجھنا، بیماری نو متعدی سمجھنا، فلان بندے تو فلان بیماری چڑھ جاندی ہے، تسی یہ دے کول نہ جایا جے فلان بندے نو بیماری لگی ہے تو انہوں بھی بیماری لگ جائے گی۔ آج کل دے جننے بھی ڈاکٹر نے، جننے بھی بڑے وڈے سرجن نے، انہوں نے بڑیاں وڈیاں گلاں کر دیتیاں نے بیماری متعدی ہوندی ہے۔ اور نہیں میرے اوپر آؤ، میں ڈاکٹران دی گل نو انکار نہیں کردا، انہاں دی گل میں پہلے کر دیتی ہے۔ احتیاط ضروری ہے، کیے احتیاط ضروری ہے، لیکن ڈاکٹران دی گل نو حرف آخر مننا اے جھوٹ ہے۔ جس طرح ڈاکٹران نے آکھیا اس طرح نہیں ہو سکتا، جس طرح محمد رسول اللہ نے آکھیا اس طرح ہو سکتا ہے۔ میں دلیل دیاں گا صحیح بخاری دی اندروں۔ ایک بندہ سی نا میرے نا واٹس ایپ دے ہوتے گل کرن لگیا، فیصلہ بات ہی تقریباً وہ میرے واٹس ایپ دے ہوتے یا فیس بک دے ہوتے کلپ گئے، تو میں ایک دن گل کردیا کافی ایک مہینہ لنگ گیا، میں نے آدھا قاری صاحب میں نا منکرین حدیث کا انکار کرنے والا کوئی بندہ سی، میں انہوں ویکھیا نہیں۔ میں نے کہندا حدیث دے اندر آیا ہے جدوں ایک گلاس دے اندر دودھ پیا یا چائے پی یا پانی پیا ہے تو اڈی حدیث دے اندر ہوندا ہے وہ مکھی ڈگ پے، تے نبی پاک نے آکھیا وہ جڑی مکھی نہ اگر وہ ڈگ گئی ہے تو کی آکھیا ہے تانوں پتہ ہے؟ نبی پاک نے فرمایا مکھی نو ڈبو دیو،
मक्खी दे एक पर दे अंदर वबा होंदी है, एक पर दे अंदर शिफा होंदी है। जिहड़ी मक्खी है ना वो शिफा वाला पर उत्ते चुक के रखती है, तो बीमारी वाला जिहड़ा पर है ना वो विच डुबो के रखती है। नबी पाक ने फरमाया उन्होंने डुबो के ना कड्डो बाहर। आंदा ये कोई हदीस है, ये हदीस है नबी पाक ने किस तरह ये ज़हन नहीं मान सकता। मैं कहा तेरा ज़हन नहीं मान सकता तो ना मन्ने, मेरा ज़हन मनदा है मुहम्मद रसूलुल्लाह दी गल हक है, मुहम्मद रसूलुल्लाह दी गल सच है। एक रात के अंदर आसमान मस्जिद हराम तो लैके मस्जिद अक्सा तक फिर 7 आसमाना की सैर, अबू जाले ने भी नहीं मन्ने, तू भी ना मान। ये गल कदों ज़हन मनदा है? एक रात के अंदर सैर हो जागी है, अबू जाल ने भी नहीं मन्या, तू भी ना मान। हदीस है, मेरा ईमान है मेरे नबी ने जो कह देता है सच आख्या है, हक आख्या है। अल्लाह अकबर। अल्लाह मेरे नबी ने फरमाया बीमारी मुतादी नहीं होंदी। एक बंदा चलदा चलदा मेरे पैगंबर दे कोल आ गया, सोहने मेरे ऊंट बीमार ने, सही अल बुखारी दा हवाला। मेरे 4 ऊंट ने ते 4 ऊंट बीमार, एक ऊंट बीमार हो गया है, एक ऊंट बीमार हो गया है, 3 ऊंट बीमार हो गए ने। तो मेरे पैगंबर ने फरमाया उन्होंने 3 ऊंटां नूं बीमारी कित्थों लगी है? फरमाया सोहणिया वो जिहड़ा काला ऊंट है ओदी वजह तो बीमारी लगी है। तो मेरे पैगंबर ने फरमाया वो जिहड़ा काला ऊंट है उन्होंने बीमारी कित्थों लगी है? आ जिहड़ा काला ऊंट है चलो ये मान लिया यदी वजह तो 3 ऊंटां नूं बीमारी लग गई है, तो जिहड़ा काला सी उन्होंने किने लाई है? सोहने नबी जी उन्होंने अल्लाह ने लाई है। फरमाया फिर ये अकीदा नहीं रखना, उन्होंने 3 नूं एदी बुनियाद ते बीमारी लगी है, उन्होंने 3 नूं भी बीमारी अल्लाह ने लाई है, तो इनू भी बीमारी अल्लाह ने लाई है। अल्लाह अकबर। अल्लाह कोई भी बीमारी मुतादी नहीं होंदी। अजकल असी की पढ़िया है, एक बंदे ने पानी पी लिया है, सानू साइंस ने की आखिया कॉलेजां दे अंदरों बच्चे की पढ़ के आउंदे ने, ये बंदे ने पानी पीता, वो आया है उन्हें आन के गिलास में इंज गालिया, फिर रोड़िया, फिर पानी पाया, फिर रोड़िया, फिर पानी पाया, फिर रोड़िया। अक्सर मावां दा पानी भी झूठा नहीं जे लोकी पींदे, सकियां मावां दा पानी भी नहीं जे पींदे लोकी, सके प्यो दा भी पानी लोग नहीं जे पींदे। क्यों भाई? जरासीम चढ़ जाने ने। वाह मैं तेरी तलीम तो कुर्बान जावा, यो तलीम है जिन्हें तेन इंसानियत नहीं सिखाई, उस तलीम तो तू पिछे रह गया जिहड़ी मुहम्मद रसूलुल्लाह ने तलीम दी है। सकी मां का झूठा पीण वास्ते तैयार नहीं, सके बाप का झूठा पीण वास्ते तैयार नहीं। मुहम्मद रसूलुल्लाह ने फरमाया कोई भी बीमारी मुतादी नहीं। ये हदीस में तुहाडे सामने बयान की है, इमाम बुखारी ने 5 मरतबा बयान की है। कुरान तो बाद जिहड़ी सब तो सियासता किताब है, सब तो अच्छी किताब है, हर फिरका इनू मनदा है, वो सही अल बुखारी है। तो सही अल बुखारी के अंदर इमाम बुखारी ने 5 मरतबा हदीस नूं बयान किया है, इमाम मुस्लिम ने 3 मरतबा बयान किया है। तो 3 काम हो गए। चौथा काम मेरे पैगंबर ने की फरमाया है जहालत चौथा की काम में वाले अनवा ए समझना, ए जिहड़ा सितारा चढ़िया है, इस सितारे की वजह तो बारिश हो रही है। इंज कम हो गया तो मेरे पैगंबर का बेटा दुनिया तो चला गया इब्राहिम। अल्लाह अकबर। अल्लाह रजी अल्लाह ताला। मेरे पैगंबर का बेटा दुनिया तो चला गया। मेरे पैगंबर ने बेटा इंज हत्थां ते चुकिया तो मेरे नबी दी अखां दे अंदरों आंसू ने। रोना जायज़ है, रोना जायज़ है। आंसू जड़े होंदे ना रहमत ते भी आंसू होंदे ने, रोना जायज़ है, लेकिन वावेला करना हराम है। मेरे नबी ने बेटा चुकिया तो कोई बंदे बोल पे इब्राहिम दे फौत होने का जिहड़ा गम है आसमान दे सूरज नूं भी लग गया है। सुनिया जे गल, उसे दिन आसमान दे सूरज नूं ग्रहण लगी सी। जिस दिन ना नबी पाक दा बेटा फौत होया उसे दिन आसमान दे सूरज नूं ग्रहण लग गई। तो किसी बंदे ने कह दिता इब्राहिम दा इन्ना को गम में ते आसमान दे सूरज नूं भी गम लग गया है। अल्लाह अकबर। अल्लाह मेरे पैगंबर ने अपने बेटे की फौतगी की तरफ नहीं वेखिया। मेरे पैगंबर ने फरमाया सहाबा सारे जमा हो जाओ, सहाबा सारिਆਂ ਨੂੰ जमा कर दियो। अल्लाह के नबी जी की गल करनी है, इधर फौत की हुई है। मेरे पैगंबर ने फरमाया मेरा बेटा एक तरफ, मैं फौत की एक तरफ, लेकिन लोगों का अकीदा खराब हो रहा है। मुहम्मद लोगों का अकीदे की इसलाह जरूर करेगा। कुर्बान जावा। फरमाया लोगों का अकीदा खराब हो रहा, लोग समझ रहे ने हजरत इब्राहिम बेटे की वजह तो, नबी पाक के बेटे की वजह तो ग्रहण लग गई है।
نبی پاک نے صحابہ نو جمع کر دیتا ہے، جدو صحابہ جمع ہو گئے فرمایا میرے صحابہ اے جڑا سورج نو گرہن لگیا میرے بیٹے دی دنیا دی جان تو وجہ تے نہیں لگیا، اے دا جڑا بندہ دنیا تو چلا جاندا ہے او دا سورج دے نال ستاریاں دے نال کوئی بھی تعلق نہیں، جڑے بندے دا اس طرح دا عقیدہ ہے او بندہ جہالت والا عقیدہ رکھدا ہے۔ اب بارش فلان ستارے دی وجہ تو ہو گئی ہے، اب فلانا کام اے دی وجہ تو ہو گیا ہے۔ اکثر لوگوں نے محرمان دے اندر جڑی شادی انہوں حرام کر دیتا ہے، اکثر بندیاں نے جہالت، میرے پیغمبر نے کی فرمایا محرمان دے اندر شادی نہیں کر دے، لیکن میرے نبی دی حدیث ثابت ہے، واقعہ موجود ہے، ملدیاں نے حدیثاں ملدیاں نے۔ میں تو انہوں پہلے آکھیا ہے جتنے بھی مہینے نے کوئی بھی مہینہ اپنی سوچ دی بنیاد تے کوئی بھی بندہ کسی مہینے نو حرام نہیں جے کر سکتا۔ اکثر لوگاں دا ذہن جڑا سفر دا مہینہ ہے اے منحوس ہے، اے کیڑا لوگاں دا عقیدہ سی، اے ادوں دے جڑے لوگ سن جڑے غیر مسلم انہاں دا عقیدہ سی، مسلماناں دا اس طرح دا عقیدہ نہیں ہونے چاہیے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین، آمین یا رب العالمین۔